دوست پچھدے نیں کہ کیہڑے فرقے دی، کیہڑے مسلک دی ایہہ مسجد بندی اے پئی، تے اوہ میں دوستاں نوں اج دس ای چھڈنا واں کہ کیہڑے فرقے دی، کیہڑے مسلک دی ایہہ مسجد بندی اے پئی۔ دیکھو، میں نا کجھ دیر پہلاں اک مسجد دے وچ کم کروایا، کجھ پانی مطلب فلٹر آلا کم سی، کوئی سیلنگ آلا کم سی، کوئی نکا نکا کم سی۔ تے اوتھے نا دو مسلکاں دیاں بندیاں نے اپنے اپنے پیسے لائے سن۔ تے اوہ اک مسلک آلے بندے چاہندے ہن کہ ساڈا قبضہ ہوئے کیونکہ اساں وی پیسے لائے نیں، دوجے مسلک آلے چاہندے ہن ساڈا قبضہ ہوئے مسجد دے اُتے کیونکہ اساں پیسے لائے نیں۔ اوہناں دا مسجد دے وچ ای جھگڑا ہو گیا، اوہناں دی لڑائی ہو گئی تے بے بہا ہو گئی۔ چلو، گل ایتھوں تک آ گئی بئی پولیس نوں آؤنا پیا وچ۔ میرے کول کوئی بندے آئے، آکھن لگے کہ انج انج، دوجی پارٹی نے ایہہ اپنا مدعا رکھیا اے کہ اسی مسجد دا قبضہ چھڈ چھڈنے آں، لہٰذا جو ساڈی پیمنٹ، جو ساڈی رقم وچ لگی اے، تسی سانوں واپس دیو تے اسی نکل جانے آں۔ لہٰذا اویس، توں جیہڑا مسجد وچ کم کروایا، فلٹر آلا، سیلنگ آلا، دوجا، تیجا، چوتھا، ایہہ توں کیہڑے فرقے واسطے کرایا؟ میں خدا دا واسطہ جے، اپنے اک دوجے دے سر پاڑ پڑوا لین لگے او تے میرا نہ پڑوایو۔ میں نہ اک مسلک واسطے فرقے لئی کرایا، نہ دوجے مسلک فرقے لئی کرایا۔ میں جیہدے واسطے کرایا نا، اوہنوں بہتر پتا اے۔ میں اللہ واسطے کرایا، میں کسے فرقے لئی نئیں کرایا۔ سو ایتھے وی ایس ٹائم میں مسجد دے اگے کھلوتا واں، میں ایتھے کم کرا رہیا واں۔ جنے جوگا واں اپنے کولوں اور تہاڈے دوستاں ساتھیاں دے تعاون دے نال مل جل کے جو کرنے آں پئے، میں واضح کر چھڈنا کہ کسے فرقے، کسے مسلک واسطے میں نئیں لگا، اللہ واسطے لگا۔ مسجد اللہ واسطے بن رہی اے اور اللہ واسطے ہی لگا واں۔ میں حلفاً آہنا کہ مینوں کوئی مفاد نئیں کہ فلانے فرقے دی سپورٹ کراں، فلانے مسلک دی سپورٹ کراں، اور مینوں کل نوں مطلب کہ جیہڑا نا لوک آکھن کہ ایہہ تے انتشار، متشدد پسند بندہ سی کہ ایس طرح کردا۔ لہٰذا نہ، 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 نہ۔ الحمدللہ ثم الحمدللہ، جنے جوگا ہے واں، تہاڈے ساتھیاں اگے وی اپیل کرنا، قدرتی ہتھ بجھے نیں کہ اللہ دی رضا واسطے جنے جوگے ہے وو مسجد دے اس کم دے وچ تسی اپنا اپنا حصہ پاؤ، اپنا اپنا تعاون کرو، کیونکہ مٹیریل بالکل ختم ہو گیا، اٹاں وی مک گئیاں نیں۔ اوہ تسی ویہندے رہے ہو کہ ساڈے کولوں اٹاں ختم ہو گئیاں نیں، ریت تھوڑی جیہی ہے پئی، سیمنٹ وی ختم ہو گیا۔ اور اگوں جیہڑی میں پہلاں گل کرنا ہوناں کہ تہاڈے ساتھیاں دے، دوستاں دے تعاون دی بڑی ساری ضرورت اے، کیونکہ اگے وی الحمدللہ ایہہ دوستاں دے تعاون دے نال ہی ایتھوں تک پہنچی اے۔ ادھا کم ہویا اے، لیکن ادھا کم اجے ایہدا ہون آلا رہندا، لیکن نال نال ایہہ چلدا رہوے نا تے انشاءاللہ دیہاڑے 8-10 دے وچ وچ لینٹر تک، شٹرنگ تک ایہہ کم مکمل ہو جان گیاں دیواراں جیہڑیاں۔ جیہڑا ایہہ مستریاں دا حساب کتاب ہے سی، اوہ اج کلیئر کر چھڈنے آں۔ اگوں ہن مٹیریل آوے گا تے مزید ہی انشاءاللہ فیر اوہ کم اگلا ٹورا تہاڈے تعاون دے نال فیر ہی ٹرنا اے۔ فی الحال اج توں لے کے کم جیہڑا اوہ سٹاپ اے۔ ٹھیک اے جی۔ 13 دونا 26، ایہہ اج دی دیہاڑی، ٹھیک اے جی۔ 2 تے 2، 4000۔ بھا جی، ایہہ دو مستریاں دا 4000 روپیہ جی۔ لو جی، اللہ سوہنا خیر و عافیت رکھے۔ انشاءاللہ ایہہ جیہڑا کم اے تہاڈے تعاون دے نال اگوں فیر ٹرے گا۔ اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔